السلام علیکم fans, welcome to our YouTube channel Punjabi شوق وی لاگز۔ اور تہاڈا ویر ارسلان تہاڈے نال حاضر فیصل آباد توں جناب۔ تے جس طرح کہ اپنا اک دوسرا چینل ہیگا وا پنجابی شوق دے ناں توں، جتھے پیٹس دی، ڈاگز دی ویڈیو بنائی دی اے، اوہناں توں ریلیٹڈ اوہدا اگلا سٹیپ جیہڑا ہیگا وا، ایہہ ہے جی پنجابی شوق وی لاگز، ٹھیک اے۔ تے وی لاگز دے وچ تہانوں اج چیک کراؤن لگے آں جی کھلارا، ٹھیک اے، جیہڑا کہ کل رات دا پیا ہویا وا۔ پہلے تے ایلسا دے کارنامے میں تہانوں چیک کرواواں۔ اللہ دا شکر اے کہ ایک بڑے نقصان ہونے سے ہم بچ گئے ہیں۔ تے بیڈ روم دے وچ رکھی سی، اندر کمرے چ، ایس کیج دے وچ۔ نیچے آ لگا ہویا سیگا سارا پھٹا شٹا نیچے۔ ایہہ کھلی سیگی، ایہنے کتے پائپ باہروں کھچ دتا، ایتھے آہ کھلارا سارا ایہنے ہی پایا ہویا، اوہ وی تہانوں چیک کراؤنا۔ تے ہیٹر نیچے گر گیا، شکر آ کتے میں فیر وی ٹائم نال آ کے دیکھ لیا تے کافی اسی اک نقصان توں بچ گئے آں۔ تے ایلسا، ٹھیک اے، ایلسا دی بکروال ماشاءاللہ منیب بھائی نے سانوں گفٹ کیتی سی آزاد کشمیر توں۔ تہانوں باہر کڈھ کے وی دکھاؤنے آں، ٹھیک اے۔ ایس کیج چ رہندی اے ایلسا، تے جیہڑا ایلسا دے کارنامہ تہانوں وی چیک کراؤنے آں۔ تے نال نال جناب عالی، ٹھیک اے، تسی بور نہ ہووو۔ تے ڈاگز دا کھانے واسطے جناب آپاں ایہہ، نہیں، ہلے گرم نہیں ہیگا، ہلے ابھی ٹھنڈا ہی ہے یہ، ٹھیک ہے باس، ابھی ٹھنڈا ہے یہ۔ تے چاول رکھے نیں ابلن واسطے۔ آئے، تھلوں تھلوں گرم ہو گیا جی، مینوں چمچہ لیاؤنا پینا نیچے جا کے۔ تے اک تے چاول ابل جان گے، اونی دیر تک آپاں کم نبیڑ لاں گے، فیر آپاں ڈاگز نوں کھانا پاواں گے۔ ٹھیک اے، 26 جنوری 2022 دا اپنا فرسٹ وی لاگ جیہڑا تسی ویکھ رہے او، انشاءاللہ تعالیٰ ڈیلی بائی ڈیلی ارسلان بھائی دے تہانوں ملن گے وی لاگ ساڈے اپنے چینل پنجابی شوق وی لاگز دے اپر۔ تے امید کراں گے ساڈیاں ویڈیو نوں انجوائے کریا کرو گے، لائک کریا کرو گے، دوسریاں نال شیئر کریا کرو گے۔ انشاءاللہ تعالیٰ مختلف طریقے نال تہانوں انٹرٹین کراں گے اپنے شوق توں، حوالے توں ہٹ کے، جانوراں نال تے فیصل آباد دے پیارے پیارے نظاریاں دے نال تہاڈا ویر تہانوں چیک کروائے گا خوبصورت، پیارے تے اچھے اچھے نظارے۔ سب توں پہلے ایلسا دا شوق کرو تے نیکسٹ چلدے آں جناب اپنا، فیر تہانوں جیہڑا کھلارا ہوندا دکھاؤنے آں۔ جیہڑا وی اک دوست ساڈے چینل تے نواں، سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک کر دیو، شیئر کر دیو، کمنٹ کر دیو، جلدی توں جلدی شیئر کرو تاکہ اپنے سوال فٹافٹ سبسکرائبر ودھن، ویورز ودھن تے چس آوے ویڈیو بنان دی وی تے تہانوں ویکھن دی وی۔ جی سجنو، تے ایہہ جے آپاں ٹھیک اے رکھے آ چاول ابلنے واسطے، ٹھیک اے، جیہڑے کہ ڈاگز نوں پاؤنے آ آپاں۔ تہانوں ہلکا جیہا سیمپل چیک کرا داں، ٹھیک اے۔ سب توں ٹوٹا چاول آ، جیہڑے بریک چاول نیں، صحیح اے، اوہ آئے۔ تے باقی ایہہ کھلارے تہانوں گل کر رہے سی، شکر اللہ دا کہ بچت ہو گئی۔ آہ وی سارا ایہنے، آہ کی کہندے ایہنوں، اسی تاں لوٹا کہنے آں۔ آہ وی واش روم چوں لیا کے سارا ایہنے باہر سٹیا ہویا سیگا۔ خیر، ایہنوں وی کردے آں سیٹ۔ تے آہ دوائیاں دوائیاں ساریاں، ایہہ سارے کم ایلسا دے نیں۔ ایہہ ہیٹر دا رات دا برا حال ہو گیا۔ اللہ دا شکر اے کہ ہیٹر الٹا ہو گیا سیگا، الٹا ہو گیا سی، بہرحال ایہہ کہ بچت ہو گئی فیر وی کافی ساری۔ تے تہانوں اندر دا واقعہ دکھاواں۔ ایہہ کارنامہ کیتا ایتھے، آہ نیچے جیہڑی شیٹ لگی ہوئی اے، ایہہ جل گئی سی، بہرحال ایہہ کہ سیف ہو گیا کم۔ ایتھے ایلسا رہندی، تہانوں ایہہ وی چیک کراواں گا۔ رہندا تے میں وی ایتھے ہی آں، مگر ایلسا وی میرے نال ہی رہندی اے۔ Elsa, good girl. دل تاں نہیں مینوں تیرا کردا چھڈن نوں، جیہڑا توں رات دا کم کیتا نا، تینوں سزا دینی چاہیدی ویسے۔ بہرحال ایہہ کہ شکر آ، اگ لگن دا خدشہ وی ہو سکدا سی کہ اپر کپڑے شپڑے، پردے شردے سیگے۔ اللہ دا فیر وی شکر آ کہ رب تعالیٰ ذات نے وڈے نقصان توں بچا لیا۔ بہرحال کوئی گل نہیں، بچے شرارتاں کردے نیں۔ ایہہ جی بکروال فیمیل اپنی Elsa, good girl, good girl, اس کا نام ہے گڈ گرل ایلسا، اچھے والی ایلسا، ٹھیک اے۔ ہن تسی کہہ رہے ہونے کہ ارسلان بھائی جیہڑا مزید شور ہو رہیا اے، کاہدا ٹک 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 ہو رہی ہے، تے اس کے اندر ہیں بچے چھوٹے چھوٹے، ٹھیک اے۔ اوہ چھوٹے چھوٹے بچے کیہڑے نیں، اوہ تہانوں ویڈیو چ اگے چیک کراؤنا۔ اک سیکنڈ، اک سیکنڈ۔ جیہڑا اگے آئے گا تھلے ڈگ جائے گا۔ اپنی عزت بےعزتی دے آپ ذمہ دار جے، اپنی عزت بےعزتی دے آپ ذمہ دار جے۔ ایہہ جی السیشن دیاں فیمیلاں جناب، ٹھیک اے۔ ایہناں دی ویڈیو ویکھنی ہووے تاں پنجابی شوق تے وی جا کے تسی ویکھ سکدے او۔ ایہہ اپنے شوق دے نال نال تھوڑا جیہا کم وی کریدا جناب، ٹھیک اے، شوق وی کریدا ڈاگز دا، سیل سول وی کر لئیدی اے، ٹھیک اے۔ چل چل اندر چل، اندر چل، اندر چل۔ ویٹ کرو، ویٹ کرو، انتظار کرو بچو، ابھی انتظار کا ٹائم ہے، ابھی انتظار کا ٹائم ہے۔ نیچے وی تہانوں شور آ رہیا ہونا کہ ارسلان صاحب ایہہ کس چیز دا شور آ، تے ایہہ گینگسٹر ہیگا جی اپنا پٹ بل ڈاگ۔ یہ ہے جی ہمارا گینگسٹر، گینگسٹر دی پٹ بل ڈاگ، ٹھیک اے۔ تے چلیے ہن اگلا کوئی کم کم نبیڑ لئیے۔ سب توں پہلاں تاں نیچے چمچہ لے کے آئیے، جیہڑا لیا کے ایہنوں ہلائیے تاکہ چول تھلے جڑ نہ جان۔ پہلی دفعہ بالن لگا واں ویڈیو دے چاء چاء دے وچ، ٹھیک اے۔ ویکھو کی پریکٹیکل ہوندا وا۔ تہانوں نیکسٹ ویڈیو چ وی دکھاواں گا کہ میں نے چاول کیسے ابالے ہیں، ٹھیک اے۔ تے اونی دیر صفائی سفوئی کر لئیے، بلکہ پہلے ایلسا نوں کھول لئیے، نس بھج لوے، فیر ایہنوں تاڑ دینے آں۔ تے جیہڑا ہیگا نظام باقی سارا کھلارا کھلورا کلوز کردے آں تاکہ صفائی ستھرائی رہوے، کم سوہنا لگے گا، ٹھیک اے۔ تے باقی ہن پہلے چمچہ لے کے آواں تے ویڈیو نوں فیر اینڈ تک ویکھو تسیں، ٹھیک آ۔ جے بور ہو رہے ہووو تے کوئی گل نہیں، ویڈیو چھڈ کے کسے ہور تے نہ جائیو، پنجابی شوق تے چل جاؤ، ٹھیک اے۔ ان شاء اللہ تعالیٰ امید اے کہ میریاں گلاں تہانوں بور نہیں ہون دین گیاں۔ چلدے آں دوستو فیر ویڈیو دی اگلی طرف۔ لو جی، فائنلی چمچہ لبھ گیا جی، ٹھیک اے۔ It's called Khokhar spinal breed, ٹھیک اے۔ امپورٹڈ بریڈ اے کوکر سپائنل، دیسی بکریاں ورگے لمے لمے کن آ۔ Jenny, good girl Jenny, good girl Jenny. کھانا تیار ہو رہا ہے، انتظار کرو ابھی انتظار۔ دیکھن نوں چھوٹی لگدی ہونی، بہرحال ہے پوری جوان آ، ٹھیک اے۔ چلیے باقی ہن اتے جا کے بنانے ویڈیو۔ جی دوستو، ایہہ آ گیا جے چمچہ، ٹھیک اے۔ چمچے کئی ہوندے نیں نا، اوہ اک دوئے دے چمچے وی ہوندے آ، کی کہندے ہوندے اوہناں نوں یار۔ ایہہ کل نا چاول اوہناں نے تھلے ابالے سی تے لگ گیا سی تھلے، تے میں کہندا اج فیر لگدا اوہ حساب نہ ہو جائے کتے۔ اس کر کے میں ایہنوں چنگی طرح ہلا لواں۔ تسیں اونی دیر تک نا ذرا ویکھی جاؤ ویڈیو فیر، تے نال میریاں گلاں سنیو۔ ان شاء اللہ تعالیٰ امید آ ساڈیاں گلاں نال انٹرٹین ہووو گے، تہانوں ہاسے آؤن گے میرے نکے نکے ہاسیاں دے سجنا۔ ہائے۔ لگ رہیا نا جیویں ددھ تیار ہو رہیا دو نمبر۔ اوئے چپ۔ عمران خان دی حکومت چ مہنگائی اگے بڑی ہو گئی اے۔ چپ۔ بے ٹائمی تاں روٹی لبھدی اے، فیر رولا تے پاؤنا ای ایہناں نے۔ ایہہ پتہ نہیں کی ہوندا، کل وی چاول تھلے لگ گئے سیگے۔ واللہ اعلم پانی نہیں صحیح پایا۔ جے کوئی دوست ویر خاص کر کے پردیسی ہووے نا، ایہنوں چاول بنانے آندے ہووے تے کمنٹ کر کے دسے کیوں لگے تھلے کل۔ یا میرا برتن چھوٹا سی۔ اج تے بھا جی میں برانڈ نیو وڈا پتیلا کڈھ کے لیایا۔ ٹھیک اے۔ تے دوستو، فیر ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو، کیسی لگی ایہہ ویڈیو تہانوں۔ تے نیکسٹ ویڈیو تہانوں دکھاواں گے جدوں میرے کول چاول ابل گئے تے کیسے ابلے نیں۔ فیر اجازت دیو اپنے ویر نوں، ملیں گے نویں ویڈیو نال۔ فیر اللہ حافظ۔